محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ تشریف لاندے نے حضرت مولانا محمد امین حیدری صاحب اپنے خیالات دا اظہار کردے نے۔ محمد امین حیدری صاحب۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منها 4 حرم ذالک الدین القیم فلا تظلموا فیہن۔ صدق اللہ العظیم۔ مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء شمس الضحیٰ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون۔ ماشاءاللہ اکرم ربانی صاحب بھی اسٹیج تے تشریف فرمان ہے، اور میرے استاد محترم محقق اہل الحدیث مناظر اسلام حضرت مولانا نواز چیمہ صاحب بھی تشریف لے آئے نے۔ 2 4 یا 5 منٹ انشاءاللہ سٹیج تے آ جاندے۔ حضرات 10 12 یا 15 منٹاں دے اندر ایک پیغام تساں احباب دے سامنے رکھ کے تے اپنی بات نو ختم کراں۔ پوری توجہ فرمانا، جیڑی بات عرض کرنا چاہنا اس بات دے نال تہاڈا ساریاں دا تعلق ہے، اور ہر بندے نے تہانوں تانے دینے نے، جے یاد کر لو گے تو انشاءاللہ جواب دے لو گے۔ جس طرح کہ ذوالحجہ دا مہینہ اختتام دی طرف رواں دواں، محرم دا آغاز ہو رہا ہے، جس علاقے اندر جس شہر اندر جیڑے گاؤں اندر جیڑی تحصیل اور ضلع اندر بھی جاؤ، ہر بندے دی زبان تے اے الفاظ ہوندے نے کہ وہابی جیڑے نے محرم دا احترام نہیں کرتے، گستاخ نے۔ بہت جلد اہل الحدیث تے گستاخی دا فتویٰ لگتا ہے۔ حضرات اس مہینے دی عزت تعظیم کرنا ہر مسلمان واسطے ضروری ہے اور واجب ہے، کیونکہ اللہ الرحمن نے قرآن پاک اندر اس باب دا اعلان فرمایا ہے، میں اے دسنا ہے کہ محرم دا اصل احترام کیا ہے اور کیڑا احترام کردا ہے۔ اللہ نے قرآن اندر اس باب دا اعلان کیتا۔ اللہ فرماندے نے ان عدت الشہور عند اللہ 12 شہرا، اللہ فرماندے نے اساں سال دے 12 مہینے بنائے۔ 12 مہینے کدوں تو؟ اللہ فرماندے نے یوم خلق السماوات والارض، جدوں زمین آسمان نو بنایا اسی وقت تو اساں سال دے 12 مہینے بنائے، اور سال دے 12 مہینیاں دے وچوں فرمایا منہا 4 حرم، اللہ فرماندے نے 4 مہینے اساں حرمت والے بنائے نے۔ کیڑے کیڑے؟ ذوالقعدہ، ذوالحج تے محرم تے رجب دا مہینہ۔ حضرات جیڑا رجب دا مہینہ بھی حرمت والا ہے، اور ذوالقعدہ تے ذوالحج تے محرم بھی، اینا مہینہ دی تعظیم احترام مکے دے مشرک بھی کیتا کر دے سن۔ جس طرح بڑا مشہور ایک واقعہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد، جنوں سرکار نال پیارے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک وفد بھیجیا طیف دے قریب۔ آپ فرماندے نے قافلہ تجارتی آنا ہے، انہاں نو روکیا جے۔ صحابہ کرام نے انہاں نو روکیا، انہاں دا ایک بندہ جیڑا مر جاندا ہے، دونوں قیدی کیتا تے آپ دی عدالت اندر حاضر ہو گئے، اور رجب دا ادھر جیڑا چن طلوع ہو گیا تے مشرکاں نے آکھیا، آکھ دینے ویکھو جیڑے مسلمان نے حرمت والے مہینے دی تعظیم نہیں
نہیں کر دے اللہ فرماندے نے یسألونک عن الشہر الحرام قل قتال فیہ کبیر اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اے سوال کر دینے حرمت والے مہینے دے بارے کہہ دیو قل قتال فیہ کبیر وصدنا عن سبیل اللہ والمسجد الحرام اللہ فرماندے نے کہہ دیو حرمت والے مہینے اندر لڑنا بہت بڑا گناہ ہے تے اللہ دے راستے دے اندر نکلنا یا اللہ دے گھر بیت اللہ دے وچوں نکالنا اے بھی تے گناہ میں بہرحال میں محرم دے حوالے دے بارے ایک دو بات عرض کراں ہمدا کیے ادھر محرم دا چن طلوع ہوندا ہے تے ہر بندے دی زبان تے الفاظ ہوندے نے یارو محرم دا احترام کرو محرم دی تعظیم کرو اور پھر او دا نتیجہ سامنے آ جاندا ہے کہ ایدی تعظیم اندر ایدے احترام اندر ایدے ادب اندر اگر بندہ گاڑی بندے دے کول گاڑی دی اندر قوالی لگا لیندا ہے اپنی گھراں دی اندر قوالیاں لگا لیندا ہے اور اپنے موبائلاں تے قوالیاں لگاندے نے جی گانے نہیں سننے کیونکہ تعظیم اور حرمت والا مہینہ ہے اللہ دی قسم ہے اگر بندہ شریعت نے مد نظر رکھ دیا قوالی تے غور کرے جیڑا بندہ قوالی سن والا ہے قوالی دے ذریعے محرم دی تعظیم نہیں بلکہ محرم دی بے ادبی ہوندی ہے کس طرح ہوندی ہے آؤ ذرا توجہ فرمانا قوالی ہے کی چیز ہے قوالی یہ چار چیزاں دا مجموعہ پہلے نمبر تے قوال دوسرے نمبر تے تالیاں تیسرے نمبر تے ٹول تے چوتھے نمبر تے ساز واجہ اینا چون چیزاں دا مجموعہ یہ نا قوالی اے چار چیزاں دا مجموعہ شریعت دی نظر اندر دیکھئے شریعت نے دے بارے کی اعلان فرمایا ہے قوال دا معنی کی ہے حضرات کالا یقولو باب دے ویچوں اگر قوال دا معنی دیکھئے قوال مبالغے دا سیگا ایدہ معنی کی کہ بولی جانا بکواس کرنے والا حضرات جائیے منجدی کتاب اٹھا کر کے دیکھئے عربی گرامر دے پیش نظر دیکھو قوال دا معنی بک بک کرنے والا قوال دمانا اگر بکواس کرنے والا نہ ہوئے تے اسی ذمہ دار پہلے نمبر تے قوال ایدہ مانا بکواس کرنے والا دوسرے نمبر تے آگئیاں تالیاں ایدے بارے اللہ دے قرآن نے کی آکھے ہے نامہ پارا سورت انفال 30-35 نمبر آیتے اللہ فرمان دینے وَمَا كَانَ صَلَاتُهُمْ عِنْدَ الْبَيْتِ إِلَّا مُكَاءً وَتَصْدِيَةً اللہ فرمان دینے جدو مشرکان دی عبادت دا وقت ہوندا مشرکان دی عبادت تے نماز دا ٹائم ہوندا بیت اللہ دے قریب آ جاندے بیت اللہ دے قریب آ کے تالیاں مار دے تے سیٹیاں مار دے اور میرے کلمہ پڑھن والے مسلمان پیراو بسرور دے بسن والے تے اردا گرد تو آن والے قرآن و سنت دے پروانے ہو میری اس بات نو پلے بن کے اپنے علاقے دے اندر جیڑا بندہ قوالیاں سننے والا ہے او دے سامنے حقیقت نو رکھی دسی کہ محرم دا اصل جیڑی تعظیم احترام کرنا حضرات پہلے نمبر تے قوال او دا تے مانا بکواس کرنے والا دوجے نمبر تے تالیاں او تے مسلمانہ دا کام نہیں مشرکان دا کام میں اور تیجے نمبر تے آگیا ٹول ایدے بارے میرے محبوب دا فرمان سنیا جے کیڑا محبوب ہے جدے بارے میں تے کیا کرنا آمینہ دے لال جے لال کوئی نا آمینہ دے لال جے لال کوئی نا رب دے حبیب دی مثال کوئی نا سونا بول دائے سچے موتی رول دا زبان تو پیارا اے قرآن بول دا اس محبوب نے فرمایا ہے آپ فرمان دینے حرم الخمر والمیسر والکوبا آپ فرمان دینے شراب حرام ہے جی میں فرمایا شراب حرام ہے اسی طرح فرمایا جوا حرام ہے جی میں فرمایا جوا حرام ہے اسی طرح
دوبارہ فرمایا والکوبہ ٹول بھی حرام ہے. حضرات آپ مسند احمد دی اندر ایک اور لفظ آندا ہے. آپ فرماندے نے والکنین، آپ فرماندے نے ساز واجہ بھی حرام ہے. حضرات قوالی چیز کی ہے، پہلے نمبر تے قوال ایدہ مانا بکواس کرن والا، دوجے نمبر تے تالیاں قرآن نے منع فرمایا مشرکان دا کام میں، تیجے نمبر تے ٹول میرے آقا نے منع کیتا ہے، چوتھے نمبر تے ساز واجہ ایدے تو میرے پیغمبر نے منع کیتا ہے. جیدے تو میرے پیغمبر منع کرن اگر او بندہ کم کردا بے او ادب نہیں بلکہ مصطفیٰ دی گستاخی ہے. جی میں گانے بند قوالی بھی بند کیتی جائے. اور آخری بات کران تے گل مکاوا حضرات پھر ہندہ کیے جدوں 10 محرم دا دن آندہ ہے پھر بڑے ذوق تے شوق دے نال قبرستانہ دی اندر جا کے قبران تے مٹی پائی اگ پائی جاندی ہے. میرے آقا علیہ السلام دا فرمان ہے، آپ نے منع فرمایا ہے قبران تے اضافی مٹی پان تو منع فرمایا ہے. میرے ویرو تے دوست تو ہاں اس بات اندر شک نہیں، اگر قبر دا نشان ختم ہو رہا ہے اولا نشان جیڑا بے وعدے کرنے واسطے بندہ قبر تے مٹی پا سکدا وے. اگر جے 10 محرم نو خاص کر کے قبر تے بندہ مٹی پاندہ ہے انہیں دین اندر نواں کم کیتا وے جدے بارے میرے پیغمبر نے فرمایا ہے. روایت صحیح المسلم دے اندر ہے، آپ فرماندے نے من احدث فی امرنا هذا ليس شيء فهو رد. آپ فرماندے نے جیڑا کم میں نہیں کیتا دین دی اندر نواں کیتا جاندہ مردود ہے. حضرات جدے دل اندر میرے پیغمبر دا پیار ہے، جدے دل اندر میرے محبوب دی عزت ہے، جیڑا آپ نال پیار کردہ ہے، جیڑا آپ نال محبت کردہ ہے، جیڑا آپ دی بات تے مرمٹن واسطے تیار ہے، جیڑا آپ دی حرمت واسطے مال پیش کرنے واسطے تیار، اولاد پیش کرنے واسطے تیار، گھر بار لٹان واسطے تیار. اگر آج تو پہلے 10 محرم والے دن جا کے قبران تے محرم دی تظیم اندر خاص کر کے مٹی پائی جاندی ہے، مصطفیٰ دا عمل نہیں، صحابہ دا عمل نہیں، جنہوں خاص کر کے کیتا جاندہ ہے. جے آپ نال پیار ہے توبہ کر کے مصطفیٰ دی سنت نو اجاگر کر کے محبت دا اظہار فرماؤ. اللہ تو دعائے اللہ تھوڑے سنائے تے زیادہ عمل دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ.